شيل القليبي. الله زندگی کرے ہاری رنگ لاوے زندہ سلام امڑی حسین دی اے نگری نو رنگ لاوے اللہ بے اولاد نو نرینا اولاد عطا فرماوے اللہ تنگ دستاں نو وسیع رزق دے وے اللہ مریض نو صحت کاملہ دے نہیں بہو قصیدے تساں بہو قصیدے تے سارا دن سنن کل ہو کے آج تائیں بہو نویں قصیدے تو سنن تے میں جڑا قصیدہ پڑھواں نا زیرو میٹر او میں پڑھنا ہے زیرو میٹر پڑھا قصیدہ وچ مشکل دے پیر علی تے کوئی سہارا نہیں ہوتا وچ مشکل دے پیر علی تے کوئی سہارا نہیں ہوتا وچ مشکل دے ہاتھ بدی بیٹھے نو نان سناواں سوزیاں نو ازماواں رب کو ملنا ہی کوئی ہم سر علی دا دکھا تو صحیح
ہیں کیوں اللہ آئے جت جت پیا سورا دا او جے مرضی نال میں آونا ہوندا یا دی گل میں جاندا بسم اللہ بابا ہائے میں صدقے آپ انصاف نال بھائی دے دس تے صحیح بھرا دی لاش ہوئے تے بھین کوئی پوچھ کے آندی ہے بھین اپنی مرضی نال آندی ہے بھینا نو ہتھاں دی رکھی ہوئی شے بھول ویندی ہائے میں صدقے بھینا نو پوچھنا نہیں پوندا میں ونجا یا نہ ونجا ہائے میں صدقے میں قربان ہوں نہ لے لوہار دے نہ لے کھتھاں دے دیوار ود میری سین آپو نہیں آئی بابا جی اجازت مانگ کے آئی ہے اللہ واسطے دیکھے میں در بن پلان اٹھا تے سوار انہ اٹھ او پیش کی تین جنہ دی اجا مہارا کوئی نہ جنہ دی عمر پوری نہ آئی بھاویں جو بے زبان گردنا گردنا پا کے آلے آلے رون دے آئیں تب بلین دے آئیں سید مخاطب ہو کے آ دیئے او میڈا بچڑا تو حیوانا دیا بولیے جڑ دے ہیک بینو کیا دے سید آدھے نروے ہیک بینو آدھے ودھے نو بالے قدم نہ چوائے اے امان دیا پلیاں ہوئیاں میں صدقے برا دی مقتل گائے چاہیے سجے کھبے دی ٹھاس برا نظر نہیں آیا تمری سین حقل ماری ابھی بھی آ دیا خاموش کیوں میں دل آلی اللہ اوہے جیت جیت پیاؤ سورا دا جے مرضی نال میں آمنا ہوں دا فن پمائیا چانوی رون کچھ بچ دایا ایک بند ہور ایک بند ہور بھرا دی مقتل گائچ ایک وین دی اجازت ملی سنگیا لیا لیا جدا وین دی اجازت ملی میڈی سین مامل تو لتھی کی میں بابا محمد ایاد مسحری 84 سال دا بڑھڑا اسے خمیر حسین میں زندگی ساری باندھ لکھا ہے میں بابی خادم حسین شاہ 38 آلے نو لکھ کے دینا وہ پڑھ دے آئین مومن رون دے آئین ہون کیکو لکھ دے وہاں کون پڑھ سی آسا دی ٹیک تے ٹردہ ودائی میں منت کی تھی میں کہا بابا ایک باندھتا لکھ دے انہا کہا کاغذ کلم گھنا بابا جی کاغذ کلم گھنا میں کہا بابا لکھا کری جادہ مند انہا خمیر حسین میں بھین دا بھرا دی مقتل چھ بابا جی ماں مل تو لانا لکھا ہے میں کہا بابا کی میں سیدہ دے لکھ میں بابا جی لکھن بہ گیا میں کلم چاہیتے بابا گل کڑی کی تھی ہے بابا دے لکھتی محمل تو آمد جل وچ جائی زہرا دی اٹھا گلیاں گاڑی ہے نہین لائیں آئی خاک دے سید
جنی مسدا گزری دلہ دی تے بوں اکھی گولی اے مقتل وچ میری سین لے لا بسم اللہ بابا ظہور شاہ جی بھرا دی لاش اوتھے آئی جتھے پتھراں تے تیراں دا ڈھیر آئی ہاتھاں نے رُدھے ہوئے پتھر ہٹنے آئے میرا دی لاش نظر آونی آئی جڑے نمازی بیٹھے ہو ہاتھ رُدھے ہوئے بابا جی تا پتھر تے تیر ہٹ دے کیویں اللہ واسطے دیکھ میں در تشہد وچ بیٹھ کے آن دی ماں تے آ لاش تو پتھر ہٹائے ہیں اوتھی کونیاں کل رنگین گیاں جدا ہاتھ پتھراں مہربانی فرمیسو تشریف رکھسو مومنین جڑے بیر جا رہے ہو مہربانی فرمیسو تشریف رکھسو مالک تہاڈا ٹر کے آیا قبول فرماوے مالک کائنات تہاڈے گھراں دی محافظت فرماوے مالک کائنات تہاڈے مرحومین دے درجات بلند فرماوے ہن جناب دے سامنے زینت ممبر ہند ملک پاکستان دی معروف شخصیت قاری القصائد خزینۃ القصائد آبرو قصیدہ شاہ مسدس مصور غم برادر محترم حضرت امام حسین علیہ السلام دے استان بحران مدا خان جناب ملک حسن رضا ہاشم آف کبیر والا انہوں دے فوراً بعد ملک پاکستان دی معروف شخصیت